السلام علیکم۔ لاسٹ ویڈیو چ میں اک گزارش کیتی سی کہ الحمدللہ پرچیزنگ دا سلسلہ جاری اے تے میں نیکسٹ وی پرچیزنگ کراں گا تے میں ڈن فیلو دے برڈز لینے نیں۔ تے جناب میں آیا واں جی میاں احمد صاحب کول۔ السلام علیکم میاں صاحب۔ جی وعلیکم السلام۔ میاں صاحب، عدیل بھائی۔ بہت شکریہ جی ٹائم دین واسطے۔ میاں صاحب، مینوں سب توں پہلے تے ایہہ دسو، جدوں میں لاسٹ ٹائم آیا ساں، ایہہ جیہڑیاں ایوری امن نظر آ رہیاں نیں وڈیاں وڈیاں، جی جی جی۔ اوہ تے اپنی جگہ تے ہیگیاں سن۔ ایہہ اگے تن چار ایوریاں نویاں بن رہیاں نیں، لوک شیڈ ختم کر رہے نیں، لو برڈ ختم کر رہے نیں، تسی مزید کم نوں ودھا رہے او۔ بس بھائی جان، اپنا اپنا سوچن دا تے اپنے اپنے کم کرن دا طریقہ اے۔ تے الحمدللہ بڑا اچھا شوق نوں انجوائے کرنے پئے آں اور انشاءاللہ کردے رہواں گے۔ تے ایسے کر کے نال نال جیہڑی اپنی جیہڑی میوٹیشن نوں اپ گریڈ کرنے پئے آں، برڈز نوں اپ گریڈ کرنے پئے آں، کیونکہ ایہہ سلسلہ اس طرح دا اے کہ ایہہ اک جگہ آ کے سٹاپ نہیں ہوندا۔ بالکل ٹھیک۔ جیہڑا شوقین بندہ اے نا، اوہ ہمیشہ نا بہتر توں بہتر دی جستجو وچ لگا رہندا۔ ٹھیک اے۔ تے اوسے سلسلے چ ہی جیہڑا میں کوئی نئی فلائٹس بنا رہیا ساں، کوئی نواں برڈ روم ڈیزائن کروایا سی، اوہ شروع کروا رہیا ساں۔ تے انشاءاللہ تسی نیکسٹ وزٹ وچ دیکھو گے، تہانوں ایتھے ماشاءاللہ کافی رونق نظر آئے گی۔ انشاءاللہ تعالیٰ جی، رونق تے اجے وی نظر آ رہی اے۔ تے میاں صاحب، ایس سال کنے پیئر بریڈ کروانے نیں؟ بھائی جان دیکھو، میں نا اوہ کوانٹٹی چ بلیو نہیں کردا، میں بلیو کرنا کوالٹی چ۔ ٹھیک اے۔ تے میں فی الحال جیہڑا نا 25 توں 30 پیئر جیہڑے نیں ایس سال بریڈ کراواں گا۔ ٹھیک اے۔ تے اوہ وی بڑے سلیکٹو اور اپ گریڈڈ میوٹیشنز دے نال نال جیہڑے میرے شوق نیں، اوپلائنز نیں سمپل اور سمپل ڈائلیوٹس نیں اور ڈائلیوٹ اوپلائن نیں، اوہ تے چلدے رہن گے۔ ٹھیک اے۔ تے میاں صاحب، کوئی ایڈوانس ورکنگ we ہے؟ سر، اوہ تے جو آبویئسلی 3 سال بعد لوکاں نوں نظر آئے گی؟ نہیں بھائی جان، اوہ دیکھو، اوہ تے آبویئس چیز اے کہ اسی جدوں تیکر لو برڈ دی ہابی چ اپنے آپ نوں اپ گریڈ نہیں رکھاں گے تے اسی اوہ یعنی کہ ٹائم دے نال نال چل نہیں سکاں گے۔ تے اوہ تے ضروری اے اپنے آپ نوں اپ گریڈ کرنا۔ ٹھیک ہو گیا۔ تے میاں صاحب، تہاڈے کول حاضر ہویا ساں، ڈن فیلو چاہیدے نیں۔ جی، بسم اللہ۔ تے جناب، میں ایہہ ویڈیو بنان دا کوئی پروگرام نہیں سی، تے میں ایہہ ایوریاں جو دیکھیاں نیں، جو نئی بندیاں پئیاں نیں، تسی ایہہ ویڈیو دیکھ رہے ہووو گے، تے میں سوچیا میاں صاحب کول پچھ ہی لئیے کہ لوک تے بڑے پریشان نیں، کئی کم چھڈ کے چلے گئے نیں، کجھ افواہاں وی سن رہے آں اسی، لیکن الحمدللہ میں وی پرچیزنگ کرن آیا واں۔ تے نیکسٹ میاں صاحب، سانوں دوستاں نوں نا ذرا برڈز وی دکھانے نیں تھوڑے جیہے۔ جی، موسٹ welcome, آؤ۔ کیونکہ، اچھا، مینوں میاں صاحب اک گل دس چلو، ایس ٹائم کوئی برڈز فور سیل ہے نیں؟ بھائی جان، بڑے لمیٹڈ برڈز ہے نیں جیہڑے کہ میری پیئرنگ توں علاوہ رہ گئے نیں۔ تے اوہ میرا خیال اے کوئی 25 توں 30 برڈز نیں اویلیبل۔ ٹھیک اے۔ اوہ میں اگر کہو گے تے تہانوں میاں صاحب، اوہ دکھانا، کیونکہ کجھ دوستاں دی ایہہ ڈیمانڈ سی ڈن فیلو دی۔ ٹھیک اے۔ ٹھیک اے، پہلے وی میرے کول ماشاءاللہ تہاڈی لائن دے برڈ لگے نیں، تے کجھ برڈز میں کہہ رہیا ساں تھوڑے ودھا لئیے۔ تے جناب حاضر ہوئے آں، ساڈے دوستاں نوں ڈن فیلو وی دکھاؤ۔ بسم اللہ۔ تے ساڈے برڈ وی دکھاؤ جناب۔ موسٹ welcome جی، آ جاؤ۔ کر کے مینوں سٹک دینا۔ میاں صاحب، اتھے ایہہ جیہڑے برڈز نظر آ رہے نیں، ایہہ برڈز دے حوالے نال ساڈے دوستاں نوں کجھ دسو جی۔ بھائی جان، ایہہ کجھ سپلٹ ڈن فیلوز نیں، جیہدے چ aqua opaline B2، split dun fallow, green opaline, green euwing opaline, split dun fallows ہے نیں۔ تے تہاڈے برڈ وی ایہناں چ ہی نیں۔ ٹھیک اے۔ میاں صاحب، اپنے واسطے کوئی برڈز اوکے نیں؟ بھائی جان، اپنے لئی تے میں پیئرنگ الحمدللہ مکمل کر لئی اے۔ باقی کجھ برڈز ایکسٹرا اپنے واسطے رکھنے پیندے نیں سیزن وچ، کیونکہ کجھ پتہ نہیں ہوندا کسے ویلے کوئی پرابلم آ جائے، کوئی برڈ بیمار ہو جائے یا کوئی برڈ ایکسپائر ہو جائے، تے اوہ استعمال وچ آ سکن ساڈے۔ کوئی برڈ، ایس کر کے تن چار برڈ ایکسٹرا رکھے ہوندے نیں۔ ٹھیک ہو گیا۔ ایہہ جناب وائلٹ اوپلائن ڈن فیلو دا جی میل اے، اور نال violet green, split blue, split dun fallow دی فیمیل اے جی۔ ایہہ جی میاں صاحب کول پیئر لتا اے۔ میاں صاحب، جزاک اللہ، مزہ آیا جی کوالٹی دیکھ کے۔ تے ایہہ جی ماشاءاللہ ریڈی ٹو بریڈ نیں۔ آلموسٹ ریڈی ٹو بریڈ نیں، 9-9، 10-10 مہینے دے برڈ نیں۔ تے اللہ تعالیٰ تہانوں برکت دیوے بھا جان۔ آمین۔ جزاک اللہ میاں صاحب، بہت شکریہ۔ Thank you. میاں صاحب، thank you.